حضرت امام بخاری رحمت اللہ علیہ فرماتے نے میں چند دی چاننی دے اندر حدیث پڑھ بھی لینا سا تے حدیث لکھ بھی لینا سا 11 سال دی عمر چ حضرت امام بخاری نو 70,000 حدیث زبانی یاد سی 6 لاکھ حدیث دے حافظ سن حضرت امام بخاری محمد بن اسماعیل رحمہم اللہ لوگوں 6 لاکھ حدیث دے وچوں 7,500 کچھ حدیثاں صحیح بخاری چ لکھیاں نے اے بخاری 16 سال دے عرصے چ حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے لکھی ادی بخاری جیڑی ہے 8 سال 16 سال 8 سال حتیم دے اندر بیٹھ کے کعبۃ اللہ دے اندر رحمت دے پرنالے تھلے بہ کے لکھی تے ادی بخاری روضۃ من ریاض الجنہ چ بہ کے لکھی اور اس حدیث نو کیا جاندا ہے قرآن تو بعد صحیح ترین کتاب ہے تو صحیح البخاری بولیے اور بخاری دی آخری حدیث ہے سبحان اللہ و بحمدہ اور مسلم دی بھی ایک حدیث سن لو نا جگاں دے پیر فرماندے نے من قال سبحان اللہ و بحمدہ 100 مرۃ غفرت لہ الذنوب ولو کانت مثل زبد البحر جڑا بندہ 100 دفعہ کہندا ہے سبحان اللہ و بحمدہ اے دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون گے اللہ اے دے گناہاں تے معافیاں دے کلم پھیر دین گے سبحان اللہ سبحان اللہ تے جیڑا بندہ ایک کلمہ کسرت نہ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ او لوگوں غور نہ سن لو انہوں کسرت نہ پڑھنے والا اللہ انہوں غیب دے خزانیاں چو وافر مقدار چ حلال رزق اللہ عطا کر دینے جیڑا بندہ کہندا ہے میری اولاد کوئی نہیں کاروبار کوئی نہیں بڑا پریشان ہاں مقروض ہاں بنو بڑیاں مصیبتاں پریشانیاں نے دکھاں نے امتحاناں نے گھیر لیا ہے اے وظیفہ کریا کرو 100 دفعہ سبحان اللہ و بحمدہ 100 دفعہ استغفر اللہ و اتوب الیہ 100 دفعہ لا حول ولا قوت الا باللہ 100 دفعہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر 100 دفعہ درود شریف اینڈ تے 100 دفعہ درود شریف تسبیح کرنی ہے یہ 5 تسبیحاں روز پوریاں کر چھڑو انشاءاللہ اولاد نہیں اللہ اولاد بھی دے گا مال نہیں اللہ مال بھی دے گا اگر کوئی بندہ بیمار ہے اللہ شفا بھی دے گا دنیا دی ہر چیز واسطے یہ 5 تسبیحاں کافی نے تسی یہ 5 تسبیحاں کر کے ویکھو پھر رب دی رحمت دے دروازے ویکھیا جے کیویں کھول دے بول دے نہیں کرو گے کہ نہیں بولو بولو اور کرو گے سبحان اللہ و بحمدہ اگے استغفر اللہ و اتوب الیہ ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال من اکثر الاستغفار من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا ورزقہ من حیث لا یحتسب جڑا کثرت نہ استغفر اللہ و اتوب الیہ پڑھدا ہے اللہ اونوں دکھاں مصیبتاں پریشانیاں ابتلاواں دے جال چوں ایویں کردے نے جویں مکھن چوں آسانی نال وال کھچ لئیدا ہے اور دنیا دیاں ساریاں تنگیاں اللہ دور کر دیندے نے رزق اوتھوں دیندے نے جتھوں وہم و گمان بھی نہیں کردا اور تیسرا لا حول ولا قوت الا باللہ بس یہ نہیں یہ جنت دے خزانے آچو ایک خزانہ ہے اللہ نے اپنے عرش دے تھلے اس کلمے نو رکھے ہیں ذرا غور کیجئے ایک کلمے چ اتنی طاقت ہے کہ ایٹم بم چ بھی اتنی طاقت نہیں کدی اینو کلمے نو پڑھ کے دیکھو لا حول ولا قوت الا باللہ اگے پھر آگے کلمات سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ایک کلمہ پڑھنے 100 دفعہ درود شریف پڑھنے اللہم صلی علی محمد وعلی آل محمد اینا بھی پڑھ لو حسن درجے دی روایت سنن ترمذی دی اینا بھی انشاءاللہ کافی ہے اور ثواب بھی پورا ہی ملے گا آئیے ذرا غور کیجئے الحمدللہ الحمدللہ حضرت علی کہہ دے رضی اللہ تعالی عنہ بیان کر دینے الادب المفرد صحیح البخاری ہے حضرت علی فرمان دینے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا جیڑا بندہ چھینک مارن تو بعد کہندا ہے الحمدللہ علی کل حال اس بندے نو زندگی کدی 2 بیماریاں نہیں لگن گیاں کدی زندگی چ کان درد نہیں ہوئے گا کدی زندگی چ دند درد نہیں ہوئے گا
آئیے میں آگے چلا، آؤ نظرہ غور کرو. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولیعظیم سلطانک، یا وعظیم سلطانک دوویں روایتاں نے. جیڑا بندہ ایک کلمہ پڑھدا ہے یا ربی لک الحمد، کدی پچھلی رات دا ٹائم ہوئے نفل پڑھ کے نیرے چ بہ کے کدی اس کلمے دا ورد کر کے ویکھ، یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. جڑا بندہ ایک کلمہ پڑھدا ہے قیامت دا دن ہوئے گا، ایک بندہ آئے گا، اللہ کہندے نے میرے فرشتے ہو انہاں کلمیاں اس کلمے دا ثواب تھوڑیاں کلمہ لکھن تو قاصر نے. ایک کلمہ کہن والا قیامت نو آئے گا، میں اس کلمے دا ثواب رب خود ہی عطا کراں گا. سبحان اللہ سبحان. پڑھو گے کہ کوئی نہ کہ میں ہی اور لائی جان دے، وہ بول دے نہیں کوئی پلے بھی پہن دے. آجے آئیے ذرا آگے چلا. ایک بندے دا جوان بچہ فوت ہو گیا، بڑی کڑی ازمائش ہوندی ہے. بندہ بوڑھا ہوئے بڑھاپے چ ہوئے جوان بیٹا فوت ہو جائے، وہ بابے دی لاٹھی ٹوٹ جاندی. بابا روئی جاندا ہے، آندا پتر ویلے تے میرے سر میں جانا سی تے ٹر تو گیا. اللہ اکبر کبیر آواز ہوندی ہے، بابا کون ہے جڑا کسے دیاں واریاں دیندا ہے؟ یہ میرا قانون ہے کہ جوان پتراں دیاں میتاں بڈھے بابیاں نو بھی چکڑیاں پہ جاندیاں نے. اللہ لیکن بابا روئی جاندا ہے، آندا الحمدللہ پتر فوت ہو گیا، آندا الحمدللہ انا للہ و انا الیہ راجعون. جڑا فرشتہ روح قبض کرنے والا ہے آسمان تے جاندا ہے. اللہ نے یا ملک الموت، اے ملک الموت قبضت ولد عبدی، جدو میرے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا سی، و قرۃ عینہ جدو میرے بندے دے اکھاں دی ٹھنڈک نو چھینیا سی، و ثمرۃ فؤادہ جدو میرے بندے دے دل دے پھل نو کٹیا سی. ماذا قال عبدی، ادو میرا بندہ کی کہہ رہا سی؟ فرشتہ آندا اللہ جی تھوڑا بندہ کہہ رہا سی انا للہ و انا الیہ راجعون. حامدک واسترجع الحمدللہ بھی پڑھی جاندا سی، انا للہ بھی پڑھی جاندا سی. فرمایا میرے فرشتیو انہیں اوکھے وقت تو میری تعریف بیان کر رہا ہے، الحمدللہ کہہ رہا ہے. فرمایا میرے فرشتیو وابنوا لہ بیتا فی الجنہ، ادا جنت دے اندر ایک محل بنا دیو، وسموہ بیت الحمد، او دا نام ہی بیت الحمد ہی رکھ دیو. سبحان. جانے بجے ملکاں پوچھے میرا عبد کی کردہ، کین فرشتے حمد تیری نالے انا للہ پردہ. حکم کرے رب فرشتیاں تائیں جنت اندر ایک محل بناؤ، نام اس دا حکم میرے تھی بیت الحمد ٹکاؤ. سمجھ آ رہی؟ پہلا کلمہ کی ہے، پہلا کلمہ کیڑا ہے جیڑا میں بیان کر رہا کی ہے؟ میرا خیال کیتا تو ہی ستے ہو. اور پہلا کلمہ کی ہے الحمد الحمد للہ، تے دوجا کلمہ کی ہے رب العالمین. رب دا معنی کی ہے پالن والا، رزق عطا کرن والا. جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ کی آندے نے رب. بولو کی آندے نے رب. رب العالمین سارے جہاناں نو پالدا تے کون؟ میرے وال ویکھو کون پالدا ہے؟ سارے جہاناں نو پالے پیا کلا. واہ میرے مولا واہ میرے اللہ، سارے جہاناں نو پالے پیا کلا. واہ میرے مولا واہ میرے اللہ. اے ڈڈو کمے مچھیاں تیریاں نے فوجاں، پانی دے اندر کرن پئیاں موجاں، نظراں تو اولے سمندراں دا تھلا. واہ میرے مولا. او پڑھ لو
واہ میرے مولا واہ میرے اللہ رب العالمین کون ہے جہاناں نو پالن والا حضرت موسیٰ علیہ السلام کہیں دینے اللہ بھوک بڑی لگ گئی ہے روٹی چاہی دیئے فرمایا موسیٰ آج کی ہے آسا ہے سوٹا ہے فرمایا نو پتھر تے مارو پتھر تے مار دے گئے ستویں پتھر دے پیڑ چکیڑا ہے جدے موج تازہ سبز پتھر ہے موسیٰ پریشان نہ ہوئے کہ اس کیڑے دے منہ نہ کان لائے کی آندہ پیا کیڑا کہہ رہے ہیں سبحان من یرانی سبحان من یرانی ویسمع کلامی ویرزقنی ولا ینسانی موسیٰ جی پاک او ذات جڑی ستویں عرش تے میری ڈائریکٹ پکار پئی سن دیئے پاک او ذات جڑی مینوں ڈائریکٹ ستویں عرش تو دیکھ رہی ہے پاک او ذات جڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے مینوں بھلدی وی نہیں ہن ستویں پتھر چ کیڑے نو رزق کون دے رہا ہے اللہ تے ساڈی دکان دی سیل گھٹ ہو جائے نا تے ہی تویتاں والے کو نسے جانے ہاں بھئی آ تویت نہیں او دا بھی اگوں ریٹ ہے بھئی 2000 والا لینا ہی 4000 والا لینا ہی کہ 5000 والا لینا جڑا تویت لینا ہی نہ 10 آندا 5000 انہیں کہا جنہ گڑ پائے گا انہیں ہی میٹھا ہونا ہے 5000 والا لینا ہی اے جی دے دیو پھر 2 دیو 5-5000 دے انہیں کہا لائے ایک پکھے نہ بن چھڑی جو پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا تے اے کہ پار تھلے رکھ چھڑی جو پار پے گا تیرا بیڑا گرک ہو جائے گا یعنی آہاں تے انہوں ہی چیز نو سمجھ دیا ایک نو پوچھیا اے یار کڑے کی پائے نے اے جی پیر صاحب دے کڑے نے ایک نو میں ویکھیا انہیں لال رنگ دا تاگا بنے ہے تاگا کیوں بنے اے سخی شہباز لال کلندر دا تاگا ہے میں تاگا کی کردہ ہے اے جی بنن نہ مصیبتہ نہیں آؤں دیا پریشان میں ظالمہ سارا کچھ تاگے نہیں دے چھڑے وہ بول دے نہیں سارا کچھ کڑے نہیں دے چھڑے رب کچھ نہیں کرتا کئی بندے نوی گڈی لین کے تاکہ لتر بن چھڑن دے اوہ لتر کیوں بنے آئی اے جی ویکھو جی گڈی نو نظر نہیں لگ دی میں تو ویچ بہنا تو لترہ دا ہار پا کے پیا کر بول دے نہیں یہ جو رہی ہے نا کوٹھی بنائی اتے جا کے کالی ہانڈی موندی مار دیتی اتو بلا نہیں ہوں دی تو میں جڑے کوٹھی چ رہندے نے انہاں نو بھی بلا پھڑ سکدی ہے انہاں دے سراں چ بھی ایک ہانڈی موندی مار چھڑ بول دے کئی بندے گڈی دے پہلے پاسے نا کالیاں ٹاکیاں بن چھڑ دے نظر نہیں لگدی لو ہے گل اپنا ہی سسٹم ہے سارا اور میرے بھائیو شفا دین والی رزق دین والی نہ کوئی دھاگا ہے نہ کوئی کڑا ہے نہ کوئی مندری ہے نہ کوئی چھل ہے نہ کوئی قبر نہ کوئی حجر نہ کوئی شجر نہ کوئی مندری نہ کوئی چھلا بلکہ فَلْيَتَوَكَّلْ بولیا جی ذرا فَلْيَتَوَكَّلْ عَلَى اللَّهِ وہ رب العالمین سارے کم کرن والا ہے اللہ دی ذات ہے وہ دے تو علاوہ کوئی نہیں اس واسطے میرے بھائیو وہ رب العالمین دا در نہیں چھڑنا وہ دے تو علاوہ کسے نو پکارنا نہیں ایک بندہ گڈی چاہیا چھلے لے کے چھلے پھڑے ہونے آندہ چھلا جیب چ پالو پیسے نہیں موک دے اے چھلا انگل چ پالو بواسیر بند میں کیا تو اینے پھڑے نے تیری کوئی چیز بند نہیں ہوئی بول دے نہیں یہ تو اینے پھڑے نے گڈی گڈی مانگدا پھرنا تیرے کو دے پیسے مکنے ہی نہیں چاہیے ظالما کیویں لوکاں دے عقیدیاں دا بیڑا گرک کرنا پیا آئیے ذرا غور کیجئے نا اور رب العالمین الحمدللہ رب العالمین سارے جہاناں نو پالن والا کون ہے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نہ سانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویکھ کے ماں وال پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے
ساری دنیا اللہ پاک بنائی ہے. اچھی کہہ دو جنہاں نو اللہ نہ پیارے اچھی کہو سبحان اللہ. جنہاں نو رب نہ پیارے ہوئی کیا جے باقی چپ کر رہو اچھی کہو سبحان اللہ. آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال. آنڈا ویکھیا جی اوے آنڈے ہو بولو تے صحیح آنڈا ویکھیا جی. آنڈے چ کنیاں چیزاں نے ایک سفیدی تے ایک زردی. یہ تیسری چیز تے کون نہیں تے ہے بھی دوویں الگ الگ نے مکس نہیں. آنڈا لوڈ کرنے لانے شاپر چ پا کے گھر آندا ہے کنا ہی لیا اتو آواز آندی ہے میری ربوبیت وے آنڈے نو اینی حرکت دیندا رہیا نہیں میں سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دتا. تے جس آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو آنڈا گندا ہے. جویں مشرک گندا ہے اویں آنڈا گندا ہے. بول دے تے آنڈے نو کتے سٹنے آ جڑا گندا ہوئے گندی نالی چ گندی ٹوکری چ ایویں ہی ہے نا. او بولو اللہ نے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تے تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں گا. یہ انڈا ہوندا ہے مرغی تھلے. اے فارمی نہیں دیسی دی گل کرنا. فارمی دے پاویں 5 سال مرغی تھلے رکھ چھڑو اے جو ککھ نہیں جے نکلدا کیونکہ فارمی 40 دن ہی تیار جڑا مولوی کھالے 20 دن ہی تیار. بول دے تے فارمی تے توحید دا جوڑ کو نہیں. دیسی کھاؤ تے پھر توحید بیان کراؤ مزہ بہت ہے کیونکہ فارمی دا تے اپنا ماں پیو کو نہیں بے نکایا جیا ہے. بول دے کوئی سمجھ بھی آن ڈئی جے کوئی نہ. تو لہذا یہ آنڈا دیسی جدو مرغی تھلے جاندہ ہے نا تے 18 دن نکل دے. یہ جڑی آنڈے دی سفیدی یہ دا چوزہ بنتا ہے تے زردی اللہ اس چوزے دی آنڈے دے اندر خوراک بنا دے دے. پھر اللہ نے چوچیا باہر آوئی وہ آندہ بوا کونی باری کونی چھینی کونی تھوڑا کونی. اللہ آواں کیویں فرمایا تینوں نکی جی چھینی دیتی ہے انہوں اندروں مار سو. وہ اندروں ماردا چھلٹ ٹوٹ گئی چوزا باہر آ گیا ہے. ماں نہ چگن ڈیا ہے کتے بلے نو ویندا بھج کے ماں دے پراج لوگ جاندے. رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والو وہ کیڑی ذات ہے جنہیں آنڈے دی سفیدی زردی نو مکس نہیں ہون دیتا. وہ کیڑی ذات ہے جنہیں سفیدی دا چوزا بنایا زردی نو خوراک بنایا. وہ کیڑی ذات ہے جنہیں ٹھونگے مارن دیاں جاچاں دسیاں نے. وہ کیڑی ذات ہے جنہیں باہر لے آ کے سجن دشمن دی تمیز دیتی ہے. الحمدللہ رب العالمین. ماں دے پیٹ دی پیکنگ کو پہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. ترجمہ کیے ماں دے پیٹ دی پیکنگ کو پہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے. کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے. پیشاں مار خاں چاہتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی. پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے. اللہ اکبر. اگے گل آ گئی تھوڑی میری جٹکی گل آ گئی جٹکی. چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو گوبر پیشاب خون تے اونا تھاواں نو. خون پیشاب دیاں اندر نہراں نے کالے تھڑاں وچوں نکلیاں چٹیاں تاراں نے. مکھن دودھ ملائیاں بندے آ رجنائے جدوں بلائے مالک کنڈ کر بھجنائے.
ओ गनी असी मंगते सारे, ओ गनी असी मंगते सारे, शक न काईए सारी दुनिया अल्लाह पाक बनाईए। माई थले कट्टा छड़ दियो कि टीके ला दियो, बोलो तो सही। कई टीके ला के भी चौंदे ने, कट्टा छड़ लिया। कट्टे वास्ते उन्हें जो कट्टे ने मारे ना दो मुंह, तो उन्हें पूरा दुध ही हवाने च ला दिता। मझ ने हवाना भर गया, लाया किदे वास्ते? कट्टे वास्ते, तेरे वास्ते नहीं। जो वेख्या ना हवाना भर गया ने, कट्टे नूं फड़ के ना मुंह तो खिंचिया ते जाके मझ दे अगे बन दिता। मझ नाले चुमदी है ते नाले चटदी है ते नाले आंदी पुत्र चुप कर, साडे नाल एवें ही होनी है। आप बाल्टी लई सु थले बह गया। जो थले बैठा उन्हें वेख्या, गुस्से नाल आने परताक भी मेरा ते काला मेरे अगे बजा, चिट्टा किथों बह गया? इन्हें थन फड़िया, मारी धार सीधी ओदे मुंह दे। क्यों भाई यूसुफ खोखर साहब? जो मुंह दे मारी उन्हें मुंह परा कर लिया। उत्तों आवाज आई, थोड़े मां पुत्रा ना हुई ज्यादती है, पर पूछल भी नहीं हिलानी ते लत भी नहीं हिलानी। सुभान अल्लाह, कैसी कमाल है भाई। हुणे हवाना धोन लगा, उत्तों आवाज आई, मेरी रबूबियत वेख, हवाना दुध ना फुल है, प्रैशर भी बड़ा है, लेकिन मैं थले 4 बोतल फिट कीतियां ने। उन्हां बोतलों का मुंह भी ठा है, तो उन्होंने मैं थले ढक्कन भी कोनी लाया, पर मेरी रबूबियत वेख, मैं कदी एक कतरा भी जमीन ते डिगल नहीं देता। उत्ते किन्ना प्रैशर है, हवाना फुल है, लेकिन एक कतरा भी कदी थन चो डिगदा वेख्या जे? फिर हर बंदा थन घुट्टे धार नहीं निकलनी, तजर्बा जिन्हों जिन्हें करनी है ओदे घुटन ना ही निकलनी है। हुण लगा चोन, एक जफरी दे मुंडे ने कैमरा फिट किया है, कुत्तो फिट है, ये चोर है। मिम्बई ने फरसिम वदमिन लबनन खालिसन शायगल लिशारबीन। एक पासे गोबर दी नाली, दूजे पासे पेशाब दी नाली, विच खून दियां नालियां। इन्हां नालियां दे विच एक दुध दी नाली है। अल्लाह ने मेरी रबूबियत वे, मैं कदी दुध च गोबर मिक्स नहीं होन दिता, कदी दुध दे अंदर खून दी छिट मिक्स नहीं होन दी, कदी दुध दे अंदर मैं पेशाब दी छिट मिक्स नहीं होन दी, खून दा कतरा मिक्स नहीं होन दिता। लाबानन खालिसन, खालिस मैं देना ते सबीला गैरुल्लाह दे नां दियां लांडे हैं। ओ बोलदे नहीं, खालिस दुध कौन देंदा है? जेड़े अल्लाह दा पींदे हो बोलिया जे, खालिस दुध कौन देंदा? अल्लाह दे खालिस दुध मैं देना ते सबीला गैरुल्लाह दे नां दियां लांडे हैं। अल्लाहु अकबर। खालिस दुध मैं देना ते खीरा गैरुल्लाह दे नां दियां पका के वंडण दे है। इस रही है वो बोलते नहीं। माशाअल्लाह भाई यूसुफ खोखर साहब ने चादर ला के आंदी है ना, बोलते ये सारे जाके आंदे ने, अल्लाह ओ बाबा जी साडा ख्याल रखी। बाबा की नाम है बाबे का जी थोड़ा है? आकड़ आखड़ शाह, लो ना वेखो तुही। बाबा आखड़ शाह मेरा ख्याल रखी, दूजा आंदा मेरा ख्याल रखी, पर यूसुफ खोखर तेरा उछाड़ा ला के लै जाए फिर मैनू दसी है। बोलते नहीं है, उंज साडा ख्याल रखी, पर तेरे दरबार तो चादर ला के भाभी लै जाए तो फिर सानू दसी, उंज साडा ख्याल रखी। एक था ना, उन्हें दरबार का गला जिहा तोड़िया, तो सारे पैसे कट के लै गया। उन्हें कहा बाबा तू अपने गले की हिफाजत भी नहीं कर सके। मैं क्या इन्हें कितों करनी आ? ओ सांगले टाली नहीं पुठी, जरा टाली पुटेगा। वो बाबे ने कहा भी टाली पुटेगा तो मैं भाभी हो जाऊंगा, लेकिन वो ना होया। बाज 1 लाख रुपया देंगा, तो भाभी टाली पुट के लै गए, तो बाबे ने लाख रुपया भी दिता, नाल सानू कहा तुहाडा शुक्रिया, मेरे ते बड़ा वजन सी, तो हौला कर छड़िया है। अल्लाह ही है। मैं इधर ना सखी सुल्तान है, इधर डेरा गाजी खान, उथे गया। मैं कहा चलो इधर आया, बड़ी देर की गल, उदों गड्डी छड्डी मेरे को कोनी हुंदी, बसां ने सफर करीदा सी। मैं उथे गया, मैं कहा चलो वेखना तो चाहिए। उथों ना कारी अब्दुर्रहीम कलीम साहब का एक बच्चा सी नाल अदारे च तालिब इल्म। मैं गया उथे जा वेखा बड़ी वड्डी बेरी, थले लोकी कपड़े विछा के बैठे। मैं क्या ही क्यों बैठे ने? है जी पत्ता डिगे कुड़ी हुंदी है, बेट डिगे मुंडा हुंदा है। ते मैं क्या जे नेरी ना पूरा टां नहीं डिग पे, खुसरा वड्डते पिया। हाँ फिर ते वो, क्योंकि वो पत्ते ते फिर बेर कट्ठे ही डिगने ने ना, है क्यों सदीकी साहब? हाँ फिर टर्बो खुसरा वड्डते पिया है। वो बोल दे
اس واسطے انہاں بیریاں دے کول پتر نہ منگیا کرو، تے جے انہاں بابیاں دے ہاتھ وس پتر ہوندے نا بھابیاں لکانی کڑی بھی نہیں جمن دینی، کلے کاری یعقوب دے 28 بال نے۔ آہو جے بابیاں دے ہاتھ وس ہوندے کاری یعقوب وال 8 بھی نہیں سنونے۔ او کون دیندا ہے بولو دے صحیح؟ یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ تیاں پوت دیندائی رب سونا، ان گنت نالے زرمال دیوے، لوکی پتران دے مونو سیک دینے، تو صرف تیاں دے گئی ٹال دیوے، کتے پوت بھی نہیں کتے تی بھی نہیں، دعا جیا نو کر بحال دیوے، کتے اولاداں دے کے کھو لیندا، سگو لامبو کلے جڑے بال دیوے، کتے کوئی نہیں کھان ہڈان والا، تے دولت مین دے وانگ پئی برس دیئے، کتے ہیرے آجئی اولاد ویکھی پئی ٹکر دے پورے نو ترس دیئے۔ اللہ اکبر، کون دیندہ ہے؟ شیخ القرآن نا مولانا محمد حسین شہو۔ میں میزان پڑھنی ہے، میں 2 جلسے کیتے نے اگے تے بڑی دوروں سفر کر کے میں پہنچ جاندے، آندے نے اذان پڑھنی، پھر 1122 والے بھی بلا لو تاکہ وہ منو لپا کے ہسپتال تے لے جان۔ پا یوسف کھوکر دے کام نہیں بڑے انوکھے، آندے نے اذان پڑھنی، اذان ہونی ہے کدے جا کے 4:45 بجے، تے میں ایتھے ہی پھنسیا رہا 1.25 گھنٹہ جو جنہ بیان ہو گیا انہیں تے عمل کر لو نا، تے اگلے سال پھر اذان بھی پڑھاں گے انشاءاللہ۔ توجہ میرے حال شیخ القرآن مولانا محمد حسین شہو پوری کہہ دے رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے کرو۔ وہ اندر ایک حاجت روا سی، وہ آکھے میں آئی ایم حاجت روا، میں حاجت روا میں بھائی میں تھوڑی حاجتاں پوریاں کر دسو کیڑی لائے، انہوں اچانک ہی حاجت ہو گئی، وہ کہنے لگا ایتھے لیٹرین کو نہیں، انہوں نے کہا نہیں جی وہ وان چ جانا پیندا باہر، انہوں نے کہا باہر تے بارش ہون ڈئی ہے، انہوں نے کہا ٹھہر جا کی ہوئی بارش روک لین دے، انہوں نے کہا نہیں کھلون دیندی، بابا جی آندے نے حاجت روا نو حاجت رہی اگے لا لیا ہے، تے جیڑا اپنی حاجت تے کنٹرول نہیں کر سکدا تیری میری حاجت روائی کیویں کر سکدا ہے بھائی؟ وہ بول دے نہیں۔ اس واسطے وہ بابا ہی نا ایک او دی داڑھی یہ وال کالا آ گیا چٹا، وہ وال نو پھڑے دا کہ والا ہو جا کالا، اور بکواس بند کر رہا نہیں میں ہوندا، پھر آ کے والا ہو جا کالا، انہوں نے کہا نہیں ہوندا۔ بابا جی آندے نے جدا اپنے وال تے کنٹرول نہیں ہوتا بال دے تے کنٹرول ہے، بول دے۔ اس واسطے میرے بھائیو اللہ عقیدہ توحید دی دولت نہ سانو سارے نو مالا مال فرمائے، اور اللہ سانو سارے نو شرک و بدعات تو محفوظ رکھے، اور اس ادارے نو اللہ قیامت دیاں دیواراں تک اللہ قائم دائم رکھے۔ تو میرے بھائی حافظ محمد یوسف کھوکر صاحب نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے، اور تا دیر وہ اللہ دے دین دی خدمت کر دے رہن، اور انہاں دے سارے بھائی قاری عمر فاروق صاحب اور دیگر رفقا سب دیاں محنتاں اللہ قبول فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین۔ پروفیسر سرفراز صاحب بیمار نے نواز دعا، چودھری افضل صاحب نے، حاجی عبدالجبار صاحب نے، سارے حاجی عبدالجبار صاحب، چودھری افضل صاحب، پروفیسر سرفراز صاحب، جتنے بیمار نے اللہ سب نے شفاواں عطا فرما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ بھائی یوسف کھوکر صاحب دے والدین دیاں قبراں نو جنت دا باغیچہ بنا، اچھی کہہ دو آمین۔ جتھے دونوں لیٹے نے اللہ انہاں دیاں قبراں دے کروڑا رحمتاں نازل فرما۔ اللہ میرے امی ابو دی قبر نو بھی جنت دی کیاری بنا، میری اہلیہ دی قبر نو اللہ جنت دا باغ بنا، میرے بھائی عبدالحفیظ ثاقب صاحب دی قبر نو جنت دا باغ بنا،
اللہ جنہ جنہ دے والدین چلے گئے بھائی یوسف کھوکھر سمیت جنہ دے والدین فوت ہو گئے میرے سمیت اللہ سب دے والدین دیاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرما اللہ کرور کرور تے جنت الفردوس دے داخلے نصیب فرما ڈاکٹر سرفراز صاحب اور دیگر رفقا جڑے بیمار نے جماعت دے احباب نمازی اللہ سب نو شفاواں عطا فرما میرے اللہ جو سنیا ہے سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرما اللہ ساری رات گزر گئی یہ تیرے پروانے دین دے بیٹھے رہے اللہ جنیاں میریاں بہنا ماما بچیاں آئیاں اللہ انہاں دا آنا بھی قبول فرما انہاں دا سننا ساڈا سنانا قبول فرما اللہ شرک و بدعت دا کلا کما فرما اللہ اس مجمع دے اندر جڑے بے اولاد نے نیک اولاد نصیب فرما جڑے بے نماز نے اللہ نمازی بنا میرے اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما نبی دے ہاتھ چوہد کوثر دا پانی نصیب فرما پیغمبر دی شفاعت نصیب فرما اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ شرک و بدعات دا کلا کما فرما توحید و سنت دا علم بلند فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم